محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
معاشرے دے اندر جو اصطلاحات آمنہ دلال علیہ السلام نے فرمائیاں نے، پیارے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے جتھے لوگ عقیدتاً شرک اور کفر دیاں اتھا گہرائیاں چ پہنچ چکے سن، دینی اعتبار نال، مذہبی اعتبار نال لوگ تباہی اور بربادی دے اندر جا چکے سن۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی اللہ نے آپ نو دینی لحاظ نال، مذہبی لحاظ نال، دنیاوی لحاظ نال پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے خوبیاں دا مرقع، مجسمہ بنا کے اس دنیا دی طرف بھیجیا، تاکہ لوگاں دی اصلاح ہو سکے، لوگاں دے عقائد نظریات نو درست کیتا جائے۔ اور یہ ہوئی وجہ ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نبوت تو پہلا، نبوت تو بعد تے جو اللہ نے مقام، مرتبہ، منصب عطا فرمایا ہے، نبوت تو پہلے دی حالت کیفیت کی ہے، سیانے آندے نے سب تو زیادہ بندے دا پتہ او دے لنگوٹیے یاراں نوں ہوندا ہے، جنہاں نال بندہ کھیلدا ہے، رل کے انہاں نال رہندا ہے، رل کے دن رات بسر کردا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا بچپن اور جنہ یاراں ساتھیاں بیلیاں دے نال میرے آقا نے بچپن گزارے ہے، آپ دی بچپن دی زندگی اینی پاکیزگی اور اینی عمدہ زندگی ہے کہ کیونکہ مکہ معظمہ دے اندر ہی نبی علیہ السلام رہندے سن، میرے مصطفیٰ نو لوگ امین تے صادق آکھیا کر دے، حالانکہ کوئی ہور مان لے تے بڑی گل لے، شریکاں چ رہ کے وہ شریک تے چنگا بھلا نیک بندہ ہوئے تے انہوں بدنام کر چھڑ دینے، شریک شریک ہی ہوندا ہے، وہ تے چنگے بھلے بندے اپنے شریک دیاں خامیاں تے خرابیاں لب کے جناب انہوں بدنام کرن دی کوشش کر دینے۔ مصطفیٰ علیہ السلام دی ایسی پاکیزہ زندگی کہ مکے والے بھی میرے مصطفیٰ نو امین آندے نے، اور پیارے پیغمبر علیہ السلام جس طرح اس دور دے اندر امانت، دیانت لوگاں دے اندروں نکل چکی ہے، اٹھ چکی ہے، پیارے پیغمبر علیہ السلام نے ہاں اس دور اندر بھی اگر کوئی بندہ امانت دار ہوندا، دیانت دار ہوندا، لوگاں دی نظر اندر او دا ایک مقام، مرتبہ، لوگ انہوں عزت دی نظر نال دیکھ دے۔ ہون بھی تسی اندازہ کر لو کہ شہران دے اندر، پنڈان دے اندر خال خال تو آنوں کوئی بندہ ملے گا، ہندہ سی ایک دور
کہ سینکڑیاں دی تعداد اندر لوگ لب جاندے سن. ہن تے میں انا ہزاراں دی کی گل کردے ہو, لکھاں دے اندروں کوئی ایک بندہ تانوں امانت دار ملے گا, دیانت دار ملے گا. اس واسطے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر یہ چیز نوٹ فرمان دی کوشش کرنا کہ امانت دار لوگ اور دیانت دار لوگ کیڑے نے, اور اللہ نے انہاں نو کس طرح انہاں دا تذکرہ فرمایا ہے. یہ دعا کرو اللہ سانو امانت تے دیانت دا سبق یاد کرن دی توفیق عطا فرما دے. آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے. اللہ فرمان دے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہوئے, یا ایوہ الذین آمنو. اوے اسی کڈے خوش نصیب ہاں کہ رب العالمین نے سانو اہل کتاب کہہ کے مخاطب نہیں فرمایا. یہودیاں نو اللہ نے اہل کتاب کہہ کے مخاطب فرمایا, عیسائیاں نو اللہ نے اہل کتاب کہہ کے مخاطب فرمایا. لیکن جدو ساڈی واری آئی اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو. یہ دعا کرو اللہ سانو صحیح مومن بنا دے, صحیح ایماندار بنا دے. اہل کتاب کہہ کے نہیں بولایا. اللہ فرمان دے نے ایمان والے ہو, اپنے آپنو ایماندار کہلان والے ہو. لا تخون اللہ والرسول, اللہ تے او دے رسول دی خیانت نہیں کرنی, یعنی اللہ تے او دے رسول دی خیانت نہ کرے. آجے دینی مسائل او دے تو دور نہ ہو جائے. آجے دینی مسائل اندر خیانت نہ کرے. آجے اوے ممبر و محراب دے او وارسو, تے نبی دے ممبر دے او والیو, آمینہ دے لال دے وارسو. ویکھے آجے کتے اپنا الو سدھا کرن دی خاطر قرآن دیاں ایتاں دا ترجمہ نہ غلط کر دے. آجے کتے اپنے پیڑ دی خاطر نبی علیہ السلام دی سنت تے آپ دی حدیث دی غلط تشریح نہ کر دے. آجے ویکھے آجے قوم نو حق دسے. آجے قوم نو واضح دلائل تو آغاز فرمایا. آجے کیوں تواڈے پیچھے قوم ہے, تواڈے پیچھے عوام ہے. آندے نے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ایک دفعہ رستے جو گزر رہے سن, چکڑ بڑا ہے, غارہ بڑا ہے, تے ایک بچہ بھی کولو دی گزریا. بچہ ہے بڑا سیانا ہے چھوٹا ہے پر ہے بڑا سیانا ہے. کئی بچے ہندے چھوٹے نے, ہندے بڑے ذہین نے. امام صاحب نے از راہ شفقت محبت, از راہ پیار کہنے لگے بیٹا پتر کاکا ذرا دھیان نہ ننگی کتے تلک نہ جائیں. تے بچہ بڑا سیانا سی, کہنے لگا امام صاحب میری تے خیر ہے, میں تلک بھی جاواں گا تے کوئی ایڈی بڑی بات نہیں, ذرا اپنا دھیان رکھے. آجے امام صاحب تسی تلک جاؤ گے تے قوم تلک جائے گی, تسی پھسل جاؤ گے تے قوم پھسل جائے گی. اس واسطے ممبران دے او وارسو تے نبی دے مسلح دے او والیو. ویکھے آجے کتے اپنے مطلب دی خاطر قرآن دیاں ایتاں دا ترجمہ غلط نہ کر دے. آجے کتے اپنیاں روٹیاں سدھیاں کرن دی خاطر نبی دی حدیث دی غلط تشریح نہ کر دے. آجے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرمان دے نے ایمان والے ہو, اللہ تے او دے رسول دی خیانت نہیں جے کرنی. وَتَخُونُوا أَمَانَاتِكُمْ, تے آپس ویچ بھی خیانت نہیں کرنی. آپس اندر بھی امانت تے دیانت کو لو کام لینا ہے. اللہ میرے بھائی ہے تے سارا ہی میرا تیرا وجود اللہ دی, سارا وجود ہی اللہ دی امانت نے. میرا
تیرا تیرا سارا وجود سر دے والاں تو لگ کے پیراں دے نواں تک سارا ہی اللہ دی امانت تے نعمت نے ہے تے ہاتھ بھی اللہ دی نعمت بھی نے تے اللہ دی امانت بھی ہے تے پیر بھی اللہ دی نعمت بھی ہے تے اللہ دی امانت بھی نے کان ساڈے اللہ دی نعمت بھی ہے اللہ دی امانت بھی ہے اے اکھاں ساڈیاں اللہ دی نعمت بھی ہے اللہ دی امانت بھی ہے جسم دا ایک ایک اعضاء جیڑا ہے اللہ دی نعمت بھی ہے اللہ دی امانت بھی ہے میں ذرا اس تو اگے ایک قدم جانا چاہنا ہے اولاداں والے ہو اولاداں اللہ دی نعمت بھی نے اللہ دی امانت بھی نے اے کرسی اقتدار تے بیٹھن والے ہو کرسی اللہ دی نعمت بھی ہے تے اللہ دی امانت بھی ہے دولتاں والے ہو دولتاں تو آڈے کلو اللہ دی نعمت بھی ہے تے اللہ دی امانت بھی ہے ہن ذرا غور کرنا امانت ایمان دے وچوں ہے کنا تعلق انسان دی زندگی دے نال امانت دا ایمان دا میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان چو نکلے الفاظ آپ نے فرمایا جیڑا بندہ امانت دار نہیں او مومنی نہیں لا ایمانا لمن لا امانت لہو جیڑا بندہ امانت دار نہیں او مومن جیڑا بندہ امانت دار نہیں وہ بندہ مومنی نہیں مومن کہلان دا حق داری نہیں اللہ اللہ آئیے اللہ ذوالجلال دا قرآن امانت دا تذکرہ ہو رہا ہے اللہ دے قرآن نے ایک دوسری جگہ اعلان فرمایا ہے اللہ فرماندے نے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الى اہلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّ يَعِظُكُم بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا رب العالمین نے اعلان فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات اور اس آیت دا سبب نزول شان نزول کی ہے سیدنا جناب فاروق اعظم سب کہو رضی اللہ تعالی آنہو فرمان دینے کہ جدن اللہ دے نبی نے مکہ فتح فرما لے تے کعبۃ اللہ بیت اللہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے اینج آمینہ دے لال بیت اللہ چو بار آ رہے نے تے نال قرآن دیا ایت پڑھ دے آ رہے نے ان اللہ یأمرکم فرماندے نے انج لگدا ہے کہ اے آیت جیڑی ہے کعبۃ اللہ دے اندر اللہ نے نازل فرمائی ہے اور اگرچہ دا سبب نزول بعض محدثین نے بعض مفسرین نے ایہوئی لکھیا بعض نے اختلاف بھی کیتا پیارے پیغمبر علیہ السلام یہ وجہ کی ہے اس آیت دی سبب نزول کی ہے اس آیت دا نازل ہوندہ واقعہ کی ہے پیارے پیغمبر علیہ السلام مکہ معظمہ دے اندر تشریف فرمان ہے میرے آقا نے حج ہجرت نہیں کی تھی پیارے پیغمبر علیہ السلام دے نال کچھ ساتھی نے تے میرے آقا بیت اللہ دے قریب آئے نے تے بیت اللہ دی چابی عثمان بن طلحہ دے کول ہے عثمان بن طلحہ جے مسلمان نہیں ہویا تے آؤ فرما اے نا بیت اللہ دا دروازہ بند کردہ پیا ہے بیت اللہ دے دروازے نو لاک کردہ پیا تے تو انہوں پتہ ہے جیڑے حاجی حج کر کے آئے نے یا عمرہ کر کے آئے نے یا ویسے بھی تصاویر دے اندر بیت اللہ دا دروازہ زمین دی سطح تو
تقریباً کوئی 5 فٹ اچا ہے. شاید مکے والیاں نے اسے واسطے رکھیا سی کہ ساڈی مرضی تو بغیر ساڈی اجازت تو بغیر کوئی کعبۃ اللہ اندر داخل نہ ہو سکے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان مینوں ذرا بیت اللہ دی چابی تے دے دیو نا. عثمان مینوں بیت اللہ دی چابی تے پکڑانا. تے عثمان نے نا سیرت نگار لکھ دے نے اینج منہ پھیر لیا تے پتہ کی آندا آندا محمد صلی اللہ علیہ وسلم تنو بیت اللہ دی چابی نہیں لب سکدی. بیت اللہ دی چابی تنو نہیں مل سکدی. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس موقع تے ایک گل آکھی سی. آپ فرماندے نے عثمان گل سن لے میری عثمان, ایک وقت آئے گا ایک ویلا آئے گا جدو چابی میں محمد دے ہاتھ وچ ہوئے گی صلی اللہ علیہ وسلم. عثمان ایک وقت آئے گا بیت اللہ دی چابی میرے کول ہوئے گی, میں جنوں چاہواں گا عطا کر دیاں گا. عثمان آندا ہے میں ایتھوں ذرا لامبے ہو کے نا سائیڈ تے ہو کے بیٹھ گیا تے میں سوچیا عثمان ہجے مسلمان نہیں ہویا. عثمان جیڑی گل محمد کر رہا ہے میرا دل گواہی دیندا ہے کہ اے انج ہو کے ہی رہنا ہے, اے انج ہو کے ہی رہنا ہے. البتہ انہیں چابی نبی علیہ السلام نو نہیں دیتی. پیارے پیغمبر علیہ السلام آج اوہی مکہ اللہ نے فتح فرما دیتا ہے. میرے نبی دے ہاتھ تے اللہ نے مکہ فتح فرما دیتا ہے. صحن کعبہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام موجود نے. میرے آقا نو پتا تے ہے سی کہ عثمان کلو چابی ہے. آپ فرمان دینے اینا عثمان بن طلحہ کتھے جے انہوں بلایا جائے. عثمان نو بلایا گیا, طلب کیتا گیا, میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے پیش کیتا گیا. میرے آقا فرماندے نے عثمان لیا منو بیت اللہ دی چابی پکڑا دے. کہ عثمان نے اینج چابی میرے نبی دے ہاتھ تے رکھ دیتی ہے. عثمان نے اینج چابی میرے مصطفیٰ دے ہاتھ تے رکھ دیتی ہے. تے نالے نے ایک گل بھی کیتی ہے. معلوم ہوندا بندہ بڑا سیانا سی. جدو چابی حضور نو پکڑان لگا نا مصطفیٰ دے ہاتھ تے رکھیے تے کہن لگا. بعض سیرت نگاراں نے لکھیا کہ عثمان بن طلحہ 2 مہینے پہلا مسلمان ہو چکا سی لیکن اپنا اسلام انہیں ظاہر نہیں سی کیتا. چابی میرے محبوب دے ہاتھ تے رکھن لگا. حالانکہ ایک گال کرن دا توکی نہیں بندا, گال کرنا پھابدا ہی نہیں. کیوں؟ ایک بندے نو اللہ نے پورے مکے دا کنٹرول دے دیتا ہے, پورا مکہ او دے زیر نگی آ چکا ہے اور پورے مکے دا کنٹرول او دے ہاتھ ویچے حاکم وقت بن چکا ہے. وہ جنوں چاہے جدو چاہے جو آرڈر دے چلا سکتا ہے. پیارے پیغمبر علیہ السلام حاکم وقت بن چکے نے. اینج چابی میرے مصطفیٰ دے ہاتھ تے رکھیے تے آندہ جناب اے چابی میرے ولو تواڈے کولو امانت ہے. اے چابی میری تواڈے کولو امانت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام خاموش نے. حضرت عباس میرے نبی دے چاچا محترم آئے نے. عرض کردے نے محبوب سونیا حاجیاں نو ستو اسی پلانے ہاں, حاجیاں دی خدمت اسی کرنے ہاں, تے بیت اللہ دی چابی سانو دے دیو. چلو اسی بیت اللہ دے کنجی بردار بن جانگے. وہ ایتھے کسے کلو دربار دی چابی ہوئے او نہیں پھلیا سماندہ, کسے کلو قبر مزار دی چابی ہوئے او جناب اپنے واسطے قابل فخر بات سمجھ دا ہے. او دی عظمت دے کے آقا نے جدے کلو کعبۃ اللہ دی چابی ہوئے.
میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا محترم آئے نے، حضور بیت اللہ دی چابی منو دے دے ہوئے، اسی کعبۃ اللہ دے کنجی بردار بن جاوانگے۔ میرے آقا چوپنے خاموش نے، جناب علی المرتضیٰ آئے نے، اور حضرت علی نا میرے نبی دا کوئی ایک رشتہ نہیں، چاچے دا پتر پرا بھی ہے، نبی دا صحابی بھی ہے، اور سب تو بڑی گل میرے مصطفیٰ دا دماد بھی ہے۔ جناب علی المرتضیٰ عرض کر دینے، محبوب سونے بیت اللہ دی چابی منو دے دے ہو، اسی کعبۃ اللہ دے کنجی بردار بن جاوانگے۔ میرے نبی نے چاچے دی گل سنی تے خاموش نے، جوائی دماد دی گل سنی تے خاموش ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے ایک دفعہ پھر عثمان بن طلحہ نو طلب فرمایا، آپ فرماندے نے عثمان بن طلحہ کتھے جے؟ عثمان نو بلایا گیا، اینج میرے نبی نے چابی عثمان نو پھڑا دیتی ہے، میرے مصطفیٰ نے چابی عثمان نو پھڑا دیتی ہے۔ کیوں؟ قرآن کہہ رہا ہے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا، امانتاں والیاں دے حوالے کر دے ہوئے۔ نال میرے نبی نے ایک تمغہ عطا فرمایا ہے، آپ فرماندے نے عثمان اے چابی ہن قیامت تک تیری نسل وچ رہے گی، اے چابی قیامت تک تیری نسل وچ رہے گی۔ جیڑا تواڈے کولو اے چابی چھینن دی کوشش کرے گا او بڑا وڈا ظالم ہوئے گا۔ سیالکوٹیو جاؤ، اللہ تانوں مکے لے جائے، مدینے بھی لے جائے۔ حاجی خالد صاحب عمرے تے جا رہے نے، اللہ انہوں خیر خیر نہ لے جائے۔ جاؤ، اللہ تو انہوں مکے مدینے لے جائے، جا کے لبو عثمان بن طلحہ تک او بندہ او فرد کہ آج بھی سعودی عرب دا پاویں بادشاہ ہے، اونی دیر تک بیت اللہ دے اندر نہیں جا سکدا جب تک عثمان بن طلحہ دے خاندان دا بندہ دروازہ نہیں کھول دے۔ قرآن کہہ رہا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا، امانتاں والیاں دے حوالے کرو۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ امانت دار نہیں ہے وہ بندہ مومن ہی نہیں ہے۔ میرے بھائیو، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اساں سوچنا ہے تے کسے نتیجے تے پہنچ کے جانا ہے کہ تے ساڑھے اندر او خامیاں تے او خرابیاں تے پیدا نہیں، اگر نہیں تے الحمدللہ، اگر ہے نے تے رب کو لو سچی توبہ کر کے جانا ہے، اللہ کو لو استغفار کر کے جانا ہے تاکہ معاشرے دی اصلاح ہو سکے تے معاشرہ صحیح طریقے تے چل سکے۔ آئیے اللہ ذوالجلال دا قرآن ایک اور مقام تے تذکرہ فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين
فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون۔ ترجمہ کیے، مفہوم کیے، اللہ فرماندے نے مومن کیڑے نے جیڑے اپنیاں نمازاں اندر خشوع پیدا کر دینے، لغویات تو بچ دینے، زکاة ادا کر دینے، اپنی عزت شرمگاہ دی حفاظت کر دینے، اے ساریاں خوبیاں گنوا کے نا اللہ نے آخر تے کو اور خوبی گنوائی ہے والذین ہم لأماناتہم وعہدہم راعون۔ مومنان دی ایک ایوی خوبی ہے وہ امانتان دی حفاظت کر دینے، عہد و پیمان نو ملحوظ خاطر رکھ دینے۔ اللہ فرمان دینے الذین یرثون الفردوس، اے لوگ نے جنہاں نو اسی وارث بنا دیتا ہے۔ وارث کہا الذین یرثون الفردوس، اسائنہ نو فردوس جنت دا وارث بنا دیتا ہے۔ اور جنت بھی ایسا ہے جتھے ہمیشہ ہی رہنا ہے۔ وہ جنت کہا ہے جتھے بندہ ٹر بھی جائے تے باہر بھی آ جائے۔ وہ جنت نہیں بندہ چلا بھی جائے تے باہر بھی آ جائے۔ وہ جنت ہندائی ہوئے جتھے ٹر جانا پھر واپس آنا، پھر واپس آن دی گنجائشی کوئی نہیں۔ اللہ اللہ اور میرے پاک پیغمبر جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے قربان جاواں محبوب میں تو آڈی عظمت تو میرے مصطفیٰ نے تربیت کیسی فرمائی ہے، میرے نبی نے تربیت کیسی کیتی ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نال کچھ ساتھی نے باہر صحراء جنگلاں پہاڑاں نکلے نے۔ ساڑھے بھی جیویں آج ساڑھے تے خیر سہولتاں بڑیاں نے، گڈیاں نے، کاراں نے، اس دور دا لمبا سفر جیویں آج ہی سفر تے نکلنے آتے رات کھا پی بھی لینے آ، روٹی شوٹی دا بھی بندوبست ہوندا ہے۔ حضرت عبداللہ بن عمر صحراء نکلے نے، نال ساتھی نے کھانا شانا بھی نال لیا ہے۔ تے تو انہوں پتہ ہے خاص کر کے عرب لوگ گرمیاں دیاں چھٹیاں باہر صحراء نکل، اور عرب دا بہت سارا علاقہ صحرائی صحرائے، کئی دن باہر ہی خیمے لگائے نے، کوئی ڈر نہیں، کوئی خطرہ نہیں، کوئی خوف نہیں۔ ساڑھے والا حال تے نہیں نا، کان پٹی تے پسٹے ہونے کے کاٹ دے جو کچھ ہے جیب سے۔ وہ تھی امن بڑا ہے، سیال کوٹیوں تھے سکون بڑا ہے، چین بڑا ہے، اور یہ ساری برکتیں تے اللہ دے قرآن دی برکت، یہ ساری برکتیں تے قرآن دے نفاذ اور آمنہ دے لال دی سنت دے نفاذ دی برکتیں۔ اللہ کرے میرے ملک اندر اللہ اسلام دی ٹھنڈی بہار پیدا فرما۔ حضرت عبداللہ بن عمر نال کچھ ساتھی نے دسترخوان لایا، کھانا کھان لگے نے، سامنے ایک بندہ نا بکریاں چاردا پیا، غلام ہے، انہوں بلایا، کہنے لگے بھی کھانا کھا لے۔ وہ کہنے لگا جی میرا روزہ ہے، میرا روزہ ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے کھانا کھا لے یار، کہنے لگا جی میرا روزہ ہے۔ فرماندے نے رمضان تے ہے نہیں تے توں کا دا روزہ رکھے ہے تے انی شدت دی گرمی۔ فرماندے نے عبداللہ بن عمر فرماندے نے او یار رمضان تے ہے نہیں تے اینی شدت دی گرمی دے اندر توں کا دا روزہ رکھے ہے تے آندہ جناب جہنم دی گرمی تو بچن واسطے دنیا دی گرمی برداشت کر رہے ہیں۔ حیران ہی ہو گئے
ایڈا نیک بندہ، ایڈا متقی بندہ، ہن تجربہ کرن لگے نے کہ واقعی یہ بندہ ایڈا نیک ہے، متقی ہے، جا میں ڈرامہ شرامہ کردا پیا۔ ہوندی ہے نا بعض بندیاں نو عادت، ساری دیہڑی روزہ رکھیا نہیں تے شام نو ایویں بلاں تے جی او جی اج تے گرمی بڑی ہے، کی پتہ روزہ رکھیا کہ دن 50 دفعہ پانی پی لے۔ اور خاص کر کے روزے دا مسئلہ یہ انسان جاندا ہے یا رب رحمان جاندا ہے؟ جب بندہ جاندا یا دا رب جاندا ہے۔ فرمان لگے انہوں ویکھیے تے صحیح واقعی یہ بندہ نیک متقی ہے۔ فرمان لگے انج کر، او سامنے بکریاں چرانا پیاں، تیریاں بکریاں چار دیاں نے پیاں، ایک بکری ویچ دے سانو فروخت کر دے، اسی تنو دے پیسے دے دوانگے تے تنو ایدہ گوشت بھی دے دوانگے، تنو بھی فائدہ ہو جائے گا، پیسے بھی لے جائیں تے گوشت بھی لے جائیں۔ یہ کہنے لگا جناب یہ بکریاں میریاں نہیں، یہ تے میرے مالک دیاں نے، یہ بکریاں میریاں نہیں ہیں، یہ تے میرے مالک دیاں نے۔ حضرت عبداللہ بن عمر تجربہ کرن لگے نے، فرمان دے نے یار تیرے مالک نو کیڑا پتہ لگن دے ہے، ایک بکری بے انہوں کی پتہ لگنا ہے بکری کٹی ہے کہ نہیں کٹی، انہوں کیڑا پلا علم ہونا ہے۔ اور جب پتہ لگ بھی جائے تو بڑا مقبول بہانہ ہے، جناب کوئی بگیاڑ اٹھا کے لے گیا، کوئی درندہ اٹھا کے لے گیا ہے۔ ہن اے غلام نے بہتی بحث نہیں کی تھی، جب واپس چلن لگا ہے تے پتہ کی آندہ آندہ عین اللہ جناب میرا مالک تے نہیں ویندا پیا پر عرش والا رب تے ویندا ہے نہ پیا۔ او جے میں بکری ویچ دیاں فروخت کر دیاں تے رب کدھر گیا، رب تے ویندا ہے نا پیا۔ حضرت عبداللہ بن عمر بڑے حیران، ایڈا غلام نیک تے متقی ہے، اللہ دی قسمیں اوے امانت تے دیانت دا مظاہرہ دنیا تے توں کر، اللہ تنو دنیا دے اندر بھی تیرا حق نہیں رکھن گے، عزت و عظمت دے نال اللہ مالا مال فرما دیں گے۔ حضرت عبداللہ بن عمر واپس گئے، کہنے لگے پتہ کرو یہ غلام کیدا ہے، پتہ کیتا جی فلاں بندے دا غلام ہے۔ وہ دے گھر چلے گئے، کہنے لگے غلام بیچنا ہے، انہوں بلایا غلام بیچنا ہے جی بیچنا، بکریاں بھی جی بیچنیاں۔ فرمان لگے اکا مکا میرے نال سودا کر، بکریاں دا تے غلام دا بھی سودا ہو گیا۔ تے حضرت عبداللہ بن عمر اس نوجوان نو فرمان لگے اے نوجوان تو میرے والو آزاد ہے تے اے جنیاں بکریاں نے اے میرے والو تیرے لئی تحفہ ہے۔ دنیا تے امانت تے دیانت دا مظاہرہ تو کر لے، اللہ دنیا تے بھی تنو عزت نال مالا مال فرما دیں گے۔ اور میں نے یاد آیا حضرت مبارک عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ بہت بڑے حدیث دے خادم نے اور بہت بڑے حدیث دے حدیثہ لکھن والے اور بڑی معروف تے اعلیٰ شخصیت نے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ ایک باغ دے اندر رکھوالی کر دینے پہ باغ دے مالک نے ڈیوٹی لگا دیتی ہے، ذمہ داری لگا دیتی، کہنے لگا جناب اے انار دا باغ ہے، اے دی رکھوالی اے دی دیکھوال اینو پانی شانی تسان دینا ہے، اے تواڈی ڈیوٹی ہے، تواڈی ذمہ داری ہے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ اے باغ جدو تیار ہویا اے دا پھل اترن لگانا تے باغ دا مالک ویکھن واسطے آیا یا دیکھ بال چیک کرن واسطے آیا تے گرمی شدت دیئے، فرمان دے نے یار مبارک انج کر خان جا
अनार दा जूस निचोड़ के लिया ते मैं पी लवांगा, मेरी गर्मी प्यास खत्म हो जाएगी। हजरत मुबारक ने अनार दा जूस निचोड़िया, गलास अंदर पाया, बर्तन अंदर, प्याले अंदर, अपने आका नू पेश कीता। इन्हें एक घुट लाया ते जूस बड़ा खट्टा, कहन लगो यार ये ते बड़ा खट्टा, जा दूसरा कोई लैके आ। दूसरे दरख्त नालों लाया, ओ लैके आया ते ओ भी खट्टा। तीसरे दरख्त नालों निचोड़िया, ओ ले आंदा ते ओ भी खट्टा निकलिया। कहन लगा बाग दा मालिक, कहन लगा बड़ा अजीब आदमी है तू, तैनू हजे तक ये ही नहीं पता लगा, मुद्दतां हो गई ने तैनू बाग दी रखवाली करदे आ, तैनू हजे तक ये ही पता नहीं लगा खट्टा केड़ा ते मिठा केड़ा है, खट्टा केड़ा ते मिठा केड़ा है। सियालकोटियो हजरत मुबारक रहमतुल्लाह अलैह ने जेड़ा जवाब दिता है, सोने दा पानी होए ते मैं लिख के ला जावां। फरमांदे ने बाग दे मालिका, जिस दिन तू मैनू बाग दी रखवाली वास्ते रखिया सी, तू मैनू ये इजाजत नहीं सी दिती कि तू बाग विचों खा पी भी सकना है। जिस दिन तो मैं तेरे बाग दी रखवाली करना पिया, उस दिन तो लग के अज तक मैं तेरे बाग विचों कोई शै खादी नहीं। और नौजवानों, मेरी कौम ते शहबाजों ते मेरे ओ भाइयों ते मेरे ओ बजुर्गों, अपने अंदर ए खूबियां पैदा करने की कोशिश करिए। साडे ते मालिक दा मुंह जरा साइड दे होए ते अद्धा गल्ला वेला हो जाता। ये बड़ा हैरान हो गया, एडा मानतदार बंदा कोई सियाना सी, इनू इथों उठाया, अपने यारां खास यारां साथियां दे विच दी जगह बना दी है। ते एक दिन ना बाग दा मालिक हजरत मुबारक रहमतुल्लाह अलैह दे कोल आया ते आके आंदा, जनाब मैं तुहाडे नाल एक गल करना चाहना, मैं अपनी बेटी दा किते रिश्ता करना चाहना, ते मैनू कोई मशवरा दिओ, मैं बेटी दा रिश्ता निकाह किथे करा। फरमांदे ने असी गुलाम बंदे हाँ, साड़ी गल दी वैल्यू ते हसीयत ही वाला की हो सकती है। हाँ अलबत्ता मैं आमिना दे लाल दा फरमान तुहानू सुना देना वा। प्यारे पैगंबर ली सलातो व सलाम दी हदीस तुहाडे तक पहुंचा देना वा। प्यारे पैगंबर अली सलाम ने फरमाया कि कुछ लोग ऐसे ने जेड़े मालो दौलत नू बुनियाद बनांदे ने, कुछ लोग ऐसे ने जेड़े हुस्नो जमाल नू बुनियाद बनांदे ने, कुछ लोग ऐसे ने जेड़े दीनदारी नू बुनियाद बनांदे ने। अल्लाह दे नबी ने फरमाया दीनदारी नू तरजीह दिया। साडे अपना माहौल वेख लो, मुड़े दा रिश्ता देखना, बच्चे दा रिश्ता देखना, ये ते असी पूछने आ जनाब ये दसो बच्चे दी तनख्वाह किन्नी है, मुड़े दी तनख्वाह किन्नी है। वो आंदा जी तनख्वाह तो थोड़ी है पर सजियो खबियो वावा हाथ मार लेंगे। तनख्वाह तो थोड़ी है, उत्तों वावा फजले रब्बी हो जाता है। कोई हरज नहीं, पूछना चाहिए मुड़े दी दुकान है कि नहीं, मकान है कि नहीं, कारोबार है कि नहीं, कोई कबाहत नहीं। पर चंद लोग ही ऐसे होंगे इल्ला माशाअल्लाह जेड़े ये पूछते होंगे मुड़ा नमाज पढ़दा कि नहीं। है नहीं ऐसे लोग, लेकिन चंद लोग ऐसे ने वो आंदे ने जी ठीक है रिज़्क मुकद्दर ते हिस्से दा अल्लाह ने जेड़ा मुकर्रर कीता वो मिलना ही मिलना है। तनख्वाह थोड़ी होए बहुती होए, ये दसो बच्चा नमाज पढ़दा कि नहीं, बेटा दीनदार है कि नहीं, अल्लाह ते ओदे रसूल नाल एदा ताल्लुक किन्ना कोई है। अल्लाह अल्लाह मेरे भाई बेटे दा रिश्ता देखना है ते दीनदारी नू तरजीह दिया करो, बेटी दा रिश्ता देखना है ते मुड़ा दीनदार वेखिया करो, बेटी दीनदार वेखिया करो। हजरत मुबारक ने मशवरा दिता, अपनी घर वाली नू जाके कहन लगा ए बाग दा मालिक आंदा कर्मा वालीए अज मैं अपने उस गुलाम नाल मशवरा कीता है ते जेड़ियां खूबियां
انہیں منو دسیاں نے میں سارا علاقہ شان مارے ہے منو وہ خوبیاں اپنے باغ دے رکھوالی تو علاوہ کسے وچ نظر ہی نہیں آئیاں تے تیرا کی مشورہ ہے تے بیوی بھی کوئی عقل مند خاتون سی ہے کہنے لگی سر دے آسائیاں اگر ایسا عظیم نوجوان میرا دماد بن جائے تے منو ہور کی چاہی دائے میرے بھائی امانتاں میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا دینداری نو ترجیح دیا کرو اینا امانتاں اندر خیانتاں نہ کریا کرو ہے تے ساڑے گلو ہاتھ بھی اللہ دی امانت نے ہے تے ساڑے گلو پیر بھی اللہ دی امانت نے ہے تے کان بھی اللہ دی امانت نے ہے تے اکھاں بھی اللہ دی امانت نے ہے تے سر تے جبین بھی اللہ دی امانت نے تے اولاداں بھی ساڑے کولو اللہ دی اولاداں بھی ساڑے کولو اللہ دیاں امانتاں نے بیٹیاں نے تد بھی اللہ دی امانت نے بیٹے نے تد بھی اللہ دی امانت نے میرے بھائی اینا امانتاں دا خیال رکھنا ویکھنا اینا امانتاں در خیانت کی ہے بیٹا جوان ہویا ہے یہ دی تربیت ہی نہیں صحیح کیتی یہ دین تو پیچھے ہٹ گیا ہے یہ مسجد تو پیچھے ہٹ گیا اے قرآن تو پیچھے ہٹ گیا وہ یہ تے اسی سننے پڑھنے آتے وینے کہ اولاد نیک ہوئے تے ماپیاں واسطے صدقہ جاریہ بن جاندی ہے اولاد نیکی کرے گی او دا بدلہ ماپیاں نو اللہ اجر و ثواب دی صورت اندر عطا فرما دیں گے تے جے اس اولاد وال توجہ ہی نہیں کیتی ہے جے اس اولاد نو دین والے پاسے نہیں لایا تے برے کمے لگ گئی ہے تے پھر تنو برابر دے گناہ وچ شریک ہونا پوے گا اولاداں ساڑے کولو اللہ دی امانت نے میرے بھائی اینا امانتاں دا خیال کرنا اوہ اولاد تے مانتے ہندہ بندے نو ناستے ہندہ اینا اولاداں تے بندے نو قرآن کہہ رہے ہیں المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اے دنیا دا مال دنیا دیاں دولتاں تے بیٹے اے تو آڈے واسطے دنیا دی زینت مانتے بندے نو ہندائیے نا او یار جے میں دولتاں تے مان نہیں کرنا چاہی دا جے میں عہدیاں تے مان نہیں کرنا چاہی دا اینا اولاداں تے بھی مان نہ کرے آجے اینا اولاداں تے بھی فخر نہ کرے آجے کیوں اے اولاداں اللہ دی امانت نے تے اللہ جدو چاہے اپنیاں امانتاں واپس بولا لوے انہوں پچھن والا کوئی نہیں جدو چاہے اپنیاں امانتاں نو آواز دے کے واپس بولا لوے انہوں سوال کرن والا کوئی نہیں جے میں ایک مالی چھوٹا جنہ پودا لگاندہ نکی جنی پنیری لگاندہ انہوں کھاداں پاندہ انہوں گوڑیاں دیندہ انہوں پانی دیندہ تے جدے تے اینی محنت کیتی ہے انہوں پانی دیتے نے انہوں کوڑیاں دیتیاں نے انہوں جناب کھاداں دیتیاں نے تے اچانک چکھڑ چلے غضب دی ہنیری آئی ہے تے اس درخت نو جڑو اکھاڑ دے وے اس درخت نو جڑاں تو پوٹ کے رکھ دے وے تے مالی دے سارے خوابی بکھر جام دینے مالی دیاں ساریاں امیداں خاک اندر مل جاندیاں نے یار اولاداں تے مانتے ہندہ بندے نو اے میرا بیٹا انہوں میں جوان کرانگا اے میرا بیٹا اے دیاں میں پروشاں کرانگا اے دیاں خدمتاں کرانگا اے ہن ذرا جوان ہو گیا جوانی دی منزل تے آ پہنچے آئے اے میرا بیٹا پڑھ کے آ گیا پڑھائی تو فارغ ہو گیا ہن میرا بیٹا کمائی کر کے لے آئے گا اے میرا بیٹا میرا ساتھی بن جائے گا آندے نے بڑے پتر
وہ ਭਰਾਵਾ ਹੀ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਇਹ ਬਾਪ ਕਈ ਉਮੀਦਾਂ ਕਈ ਆਸਰੇ ਤੇ ਸਹਾਰੇ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੁੰਦਾ, ਇਹ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਮਾਈ ਕਰਕੇ ਲਿਆਏਗਾ, ਮੇਰੇ ਕੰਧਿਆਂ ਦਾ ਬੋਝ ਹਲਕਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਮੇਰੇ ਸਿਰ ਦਾ ਬੋਝ ਹਲਕਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਇਹ ਮੇਰੇ ਤੋਂ ਭਾਰੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਖਾਲੀ ਹੋ ਜਾਏਗੀ। ਔਲਾਦਾਂ ਤੇ ਮਾਨ ਤੇ ਬੰਦੇ ਨੂੰ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਮੇਰਾ ਬੇਟਾ ਕਮਾਏਗਾ। ਸਿਆਣੇ ਆਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਜੰਮਦੇ ਹੀ ਸ਼ੇਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਹ ਬਾਪ ਕਈ ਉਮੀਦਾਂ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਅਗਰ ਉਹ ਹੀ ਬੇਟਾ ਅਚਾਨਕ ਮੌਤ ਦੇ ਮੂੰਹ ਅੰਦਰ ਚਲਾ ਜਾਏ, ਤੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹ ਮਾਲੀ ਗਜ਼ਬ ਦੀ ਹਨੇਰੀ ਆਈ ਹੈ, ਦਰਖਤ ਨੂੰ ਜੜ ਤੋਂ ਉਖਾੜ ਦਿੱਤਾ, ਉਹ ਮਾਲੀ ਸਵਾਏ ਅਫਸੋਸ ਦੇ ਕਹਿ ਕੁਝ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਸਵਾਏ ਕਫੇ ਅਫਸੋਸ ਮਲਣ ਦੇ ਕਰ ਕੁਝ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਇਵੇਂ ਹੀ ਇਹ ਬਾਪ ਜਿਹੜਾ ਹੁਣ ਕਹਿ ਕੁਝ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਕਿਉਂ? ਮਰਜ਼ੀਆਂ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਨੇ, ਔਲਾਦਾਂ ਅੱਲਾਹ ਦੀ ਅਮਾਨਤ ਨੇ। ਉਹ ਜਦੋਂ ਚਾਹੇ ਵਾਪਸ ਬੁਲਾ ਲਵੇ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਔਰ ਸ਼ਾਇਦ ਇਹਨੂੰ ਹੀ ਮੌਲਾਨਾ ਨੇ ਆਪਣੇ ਅਲਫਾਜ਼ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਇਥੋਂ ਟੁਰਨ ਜਨਾਜ਼ੇ ਗੱਭਰੂਆਂ ਦੇ, ਇਥੋਂ ਟੁਰਨ ਜਨਾਜ਼ੇ ਗੱਭਰੂਆਂ ਦੇ, ਗਲ ਪਹਿਨ ਲਬਾਸ ਫਕੀਰਾਂ ਦਾ, ਪਟੜੇ ਤੇ ਲੀਰਾਂ ਜਿਸਮ ਦੀਆਂ, ਪਟੜੇ ਤੇ ਲੀਰਾਂ ਜਿਸਮ ਦੀਆਂ, ਬਾਕੀ ਰੇ ਨਿਸ਼ਾਨ ਸਰੀਰਾਂ ਦਾ। ਇਹ ਉਹੀ ਬੇਟਾ ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਲੇਟਿਆ ਏ, ਬਾਪ ਬਾਹਰੋਂ ਆਇਆ ਤੇ ਬੇਟੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾ ਪੈਂਦਾ, ਆਂਦਾ ਮੁੰਡਾ ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ, ਮੰਜੀ ਛੋਟੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਤੇ ਅੱਜ ਉਸੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਫੱਟੇ ਤੇ ਲੇਟਿਆ ਵੇਂਦਾ ਤੇ ਦਿਲ ਟੁੱਟ ਜਾਂਦਾ ਏ। ਬਾਕੀ ਰੇ ਨਿਸ਼ਾਨ ਪਟੜੇ ਤੇ ਲੀਰਾਂ ਜਿਸਮ ਦੀਆਂ, ਬਾਕੀ ਰੇ ਨਿਸ਼ਾਨ ਸਰੀਰਾਂ ਦਾ। ਇੱਥੇ ਰੋਣਾ ਪਵੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ, ਇੱਥੇ ਮੰਦਾ ਹਾਲ ਵਜ਼ੀਰਾਂ ਦਾ। ਓ ਇੱਥੇ ਰੋਣਾ ਪਵੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ, ਇੱਥੇ ਮੰਦਾ ਹਾਲ ਵਜ਼ੀਰਾਂ ਦਾ। ਤਦਬੀਰਾਂ ਦੇ ਚਾਰੇ ਨਹੀਂ ਚੱਲਦੇ, ਜਦੋਂ ਤੀਰ ਵੱਜੇ ਤਕਦੀਰਾਂ ਦਾ। ਕੱਖ ਉੱਡਣ ਲੱਖਾਂ ਪੱਤੀਆਂ ਦੇ, ਹੈ ਫੇਰ ਹਨੇਰ ਸਵੇਰੇ ਦਾ। ਇਹ ਆਉਂਦੀ ਤੇ ਦਿਸਦੀ ਸਭਨਾਂ ਨੂੰ, ਬਨ ਜਾਂਦੀ ਏ ਕਾਂ ਬਨੇਰੇ ਦਾ। ਮਾਲਕ ਜਾ ਪੈਂਦੇ ਕਬਰੀ ਨੇ, ਦਰ ਵੱਜਦਾ ਹੀ ਵਸਦੇ ਡੇਰੇ ਦਾ। कुरान कह रहा है, इन्नल्लाह यामुरुकुम अन तुअद्दुल अमानात। औलादां साडे कोलों अल्लाह दी अमानत है। और इहदी मिसाल इंज समझो, हजरत उम्मे सुलैम प्यारे पैगंबर इस्लाम दी सहाबी है, इन्हां दा खामन हजरत अबू तलहा, सब कहो रजी अल्लाह तआला अन्हु। हजरत अबू तलहा दा एक बेटा है, नाम इन्हां दा अबू उमैर, ते बड़ा खूबसूरत, बड़ा हसीनो जमील, और जिन्हों आंदे है ना बड़ा गोबला जिहा। प्यारे पैगंबर इस्लाम बाज दफा इन्नी मुहब्बत इस बच्चे नाल फरमांदे, इन्हें एक चिड़ी रखी सी, चिड़ी पाली सी, वो चिड़ी मर गई। ते एक दिन प्यारे पैगंबर इस्लाम तशरीफ फरमा गुजर रहे ने, आ फरमाते ने, या उमैर, उमैर चिड़ी किथे जे, चिड़ी दा की बनाया? अल्लाह दियां मर्जियां, ये बच्चे दी तबीयत खराब हो गई। ते हजरत अबू तलहा सफर ते चले गए ने, रात वापस घर आए काफी अरसे तो बाद, ते अपनी
گھر والی نو پوچھدے نے، فرماندے نے ابو عمیر دا کی حال ہے، بیٹے دی خیریت دے بارے کی خبر ہے؟ تے بیوی کہن لگی ابو طلحہ اگے نالو سکون ویچے، اگے نالو آرام ویچے۔ سوچیا بھی جدو میں گیا سا اوکھیاں اوکھیاں ساواں لے رہا سی، ہو سکتا اگے نالو طبیعت بہتر ہو گئی ہوئے۔ ایسے تے بیوی دا کی سینے، خاوند تھکیا ٹوٹیا آیا، لمبا سفر کر کے آیا، جے میں دس دیاں گی تے ایسے حالت پریشانی اندر رات گزارن گے۔ خاوند دے آرام دا انہا خیال ہے، ایسے حالت اندر کھانا کھادا رات گزاری تے صبح مسجد چلے نا نماز پڑھنے واسطے۔ بیوی کہنے لگی جناب میری ایک گالتے سن جاؤ۔ فرمان لگے دسو، اے میں نے ایک مسئلہ دسو، اگر کوئی بندہ کسے کو لو امانت رکھے تے او اپنی امانت واپس کرن دا مطالبہ کرے تے انہوں دی امانت واپس کر دینی چاہیے؟ پھر لگے تنوں اجے تک یہ مسئلے دا پتہ نہیں چلا، جی دی امانت ہے انہوں تے فوراً واپس کرنی چاہیے۔ کہن لگی ابو طلحہ پھر او جیڑا ساڈا بیٹا سی او اللہ دی امانت سی۔ ابو طلحہ او اللہ نے اپنی امانت واپس بلا لئیے تے دل چھوٹا نہ کرے آجے۔ حیران ہی رہ گئے پیارے پیغمبر ماں دا حوصلہ ویکھ لو، صبر ویکھ لو۔ پیارے پیغمبر علیہ السلام نو جا کے سارا قصہ سنایا تے میرے آقا نے صحابیہ دا صبر ویکھیا، ام سلیم دا حوصلہ ویکھیا۔ حضرت ابو طلحہ نے دسیا حضور ایسے حالت اندر ہی اسی رات گزاری ہے، میرے نبی نے برکت واسطے دعا فرما دیتی ہے، نبی نے برکت واسطے دعا فرمائی ہے۔ آندے نے ایسے ہی حمل چو بیٹا ہویا، اے جوان ہویا، اگے پھر اے دے 9 بیٹے نے تے 9 دے 9 ہی قرآن دے حافظ نے۔ میرے بھائیو اولاداں ساڑھے کلو اللہ دی امانت نے، اگر انہاں دی تربیت ٹھیک کرانگے، اگر انہاں دی پرورش قرآن و سنت دے مطابق کرانگے، یقیناً امانتہ ہی رہن گیاں۔ اگر انہاں دی تربیت قرآن تو ہٹ کے گئی تھی پھر امانت اندر خیانت ہو جائے گی۔ اللہ رب العزت کلو دعائے اللہ قرآن و سنت نو سمجھ کے یہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر